کہ جے عزتاں میرا رب دیوے، کوئی بشر گھٹا نہیں سکدا۔ ہووے ذلت جیندیاں لیکھاں وچ، کوئی شان ودھا نہیں سکدا۔ اے جھٹ اپنا بال قضا کولوں لقمان بچا نہیں سکدا۔ جیہڑا جگ نوں چھوڑ کے ٹر جاوے، اسرار او آ نہیں سکدا۔ ثقلین ماہی، محترم مہر منظر، کہ اے بخت وراثت کہیں دی نہیں، جیہدا سجن غرور کرے نے۔ عاطف خان، اے بخت وراثت کہیں دی نہیں، جیہدا سجن غرور کرے نے۔ دولت دی پھٹ توں بے دردا ودا سانوں دور کرے نے۔ ساڈا نازک دل ای کچ وانگوں کہیں دے آکھے چور کرے نے۔ اے مکے ساہ اسرار تاں چھوڑ ویساں، پہلے کیوں مجبور کرے نے۔ محترم نواب قیصر، کہ میں تیرا ہاں تے تیں دا رہساں۔ عاطف خان، میں تیرا ہاں تے تیں دا رہساں، کر وعدے یار توں مکر گیوں۔ اے تیرے نال نبھیساں مردیاں تائیں، پکے کر اقرار توں مکر گیوں۔ اور دھکا مار کے بے پرواہیاں دا سٹ منہ دے بھار توں مکر گیوں۔ کسے پچھیا تیتھوں جھوکاں دا ہے کون اسرار توں مکر گیوں۔ سپیشل دوہڑا میں اپنے انکل ناصر خان بلوچ اور منظور خان دی نذر کرنا کہ میں سسی دا دوہڑا کہ میں خاصاں نال مخاطب ہاں۔ خرم خان، کہ میں خاصاں نال مخاطب ہاں، میری عاماں نال تاں گل نہیں۔ اے سسی خان دے باجھوں سونہہ رب دی، گھر نکھڑ کے بیٹھی پل نہیں۔ اور بندے کئی اسرار الزام دھریندن، ویہدے اپنا پیش تے تل نہیں۔ جے پنل وفا دا قاتل ہے، وت قبر بلوچ دی تھل نہیں۔ جے پنل وفا دا قاتل ہے، وت قبر بلوچ دی تھل نہیں۔ میرا پنل عاشق صادق اے، کر ثابت جرم توں خان اچ۔ جیں کیچ دا راج بھلا چھڈیا، ہائی الفت اس انسان اچ۔ تے کھلی اکھ اسرار تاں بھج وگیا، رہیا کوئی نہ او مکران اچ۔ ہک دوئے دا درد پچا نہ سکے، دوویں لہہ گئے ریگستان۔ اور دوہڑا اپنے بھرا ہادی دی نذر۔ میاں ہادی صاحب، کہ میں بشر تاں نہیں آہدا صاف آ منہ، ٹھگ نکلے سجن بازاری۔ انہاں کائی نوں سنگت نبھا سکنی، ہا ہٹکیا دنیا ساری۔ اوہ کہیں دے آکھے چھوڑ گیا، جیندی آس تے عمر گزاری۔ اسی بہوں اسرار غریب ہاسے، اونوں لبھ گئے سجن معیاری۔ آخری دو شعر کہ میرے مرن دی خبر وسیب دے وچ، عاطف خان، کہ میرے مرن دی خبر وسیب دے وچ ہر پاسے جدن وی السی۔ استاد قیصر خان، کہ میرے مرن دی خبر وسیب دے وچ ہر پاسے جدن وی السی، اس دینہہ ہک جکھڑ جدائیاں دا تیرے سامنے بیلیا گھلسی۔ اور میرا دعویٰ ہے تیریاں اکھیاں چوں ارمان توں اتھرو ڈلسی۔ اسرار دی یاد زمانے تے تینوں مردیاں تائیں نہ بھلسی۔ اور کریں کے کہ اروار نکلدیاں ڈھائیں سن کے جھب واسی پار دا آویں۔ بھائی اختر، بھائی نجم، کہ اروار نکلدیاں ڈھائیں سن کے جھب واسی پار دا آویں۔ اے اچا لے کے نام میرا ویناں وچ رکھ بھرم پیار دا آویں۔ ثقلین ماہی، میرے مر گیاں میرا منہ ویکھن اے لقمان بیمار دا آویں۔ میری قبر تے لازمی پھل پاون، توں سجن اسرار دا آویں۔ والسلام۔